نبی دے پیار کولوں رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں شیخ اکبر صاحب ادھر ویکھو سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں پیر میرے دیاں دھوماں جگ وچ پئیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے وہی پیر ساڑے دیاں دھوماں سونا آیا تے مکیا کلہنے رائے نور وحدت تھی چمکیا چار چفیرائے رحمت جھڑیاں لگیاں تے اوڑاں گئیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے وہی پیر ساڑے دیاں دھوماں ایک سوہنا یار مل گیا میرے سوہنے نبی نو ایک دلدار مل گیا میرے سوہنے نبی نو موڑیاں دے اتے چایا وچ غار دے پچایا چوڑی دے وچ سوایا نالے سپ دا ڈنگ ہے کھایا پر یارو نہ جگایا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ انہاں دے بارے بھی آکھیا گیا حکم آیا ما کان محمد ابا احد من رجالکم نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما سامعین محترم آئی ایم اولڈ بلڈ میں ان بڑھا ہو گیا اور بڑھیاں دا خیال تو انہوں کرنا چاہیے ہے چیمہ صاحب میرے تو 1.5 سال بڑھے نے حقیقت میں کہہ رہے ہیں لیکن انہوں بڑھیاں نے ویل لو میرے ورگے نکے دا کڈا خیال کی انہوں نے کہا چل یار تو تقریر کر لے قاری محمد افضل عزیزی صاحب مجاہد ملت مجاہد اسلام انہوں دا رات جلسہ سی لاہور میں طبیعت دی خرابی دی وجہ تو اتھے تقریر نہیں کر سکیا مگر میں انہوں نے کہا کہ آجا اسٹیج تے بیٹھ کے چلا دے میں اتھے اسٹیج تے بیٹھا تھوڑی دیر اتھوں میں واپس آیا میں آ رہا سا دیکھ بابا جی کہیں دینے چلے ہیں میں کہا میں جا رہے ہیں طبیعت نہیں صحیح تے اس واسطے میں بابا جی واپس جا رہے تے جے تو طبیعت صحیح نہیں سی تے اتھے تارا لینا ہے تو اتھے کاری کہہ دینا میں کہا جی میں آکھیا سی تو قاری صاحب فرمان لگے آجا پاویں سٹیج تے بیٹھ کے چلا دے تو آج بھی میں تہاڈی خدمت دے اندر چونکہ میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالرزاق سعیدی صاحب رحمت اللہ علیہ دا یہ علاقہ ہے اور میرے استاد محترم مولانا محمد ادریس صاحب رحمت اللہ علیہ دا علاقہ کوٹ سوندے اور رہنے مولانا محمد صدیق صاحب رحمت اللہ علیہ چاند والے میرے استاد محترم دا علاقہ ہے اور میں تہاڈا نوکر ہاں خادم ہاں اور میں تہاڈا تابع دار ہاں اور تہاڈا فرما بردار ہاں اور تہاڈے واسطے ہر وقت دعاواں کرنا تو مولانا ابو بکر معاویہ صاحب الحمدللہ تشریف لے آ چکے نے اور چیمہ صاحب الحمدللہ مناظر اسلام تشریف فرما نے انہاں دے خطابات ہون گے تو ہن تہاڈے سامنے مولوی منظور تقریر کرے گا انشاءاللہ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں جاندہ کوئی نہیں انشاءاللہ مولانا ابو بکر صدیق معاویہ صاحب دا آخری خطاب ہوئے گا مولانا محمد نواز چیمہ صاحب میرے تو بعد خطاب فرمان گے حافظ ایوب صاحب مبارک دے حقدار نے مولانا
طاہر محمود صاحب مبارک دے حقدار نے، اور پوچھ لو حافظ صاحب تو کل پروگرام سی غنی آباد، او جناب نئی آبادی دے کوٹ رنجیت تو اگے، تو یہ اتھے تشریف لے گئے، فرمان لگے میں تو انہوں نال لے کے جانا، میں کہا تسی پریشان نہ ہو، وہ تے جلسہ ہے نا ڈیرہ ملا سنگھ دا تے جلسہ ہے، میں اللہ دے فضل و کرم نال مینوں ایتھے کوئی کہے نا آ کے چاہ پی جا میں تاں حاضر، کوئی کہے آ کے مینوں ایتھے چہرہ وکھا جا میں تاں حاضر، یہ تے پھر چاہ تے زیارت تے بڑی گل ہے، مینوں ایتھے کوئی کہے نا کہ اتھوں چلتے میرا ٹریکٹر سٹارٹ نہیں ہوندا انہوں تکال آ جا۔ مولانا ابو بکر صدیق تشریف فرمان مجاہد ملت حضرت مولانا محمد رفیق طاہر صاحب رحمت اللہ علیہ دے صاحبزادے، اور یہ علاقہ حضرت مولانا عبدالستار حقانی صاحب دا علاقہ ہے رحمت اللہ علیہ، اور ایک اور مولانا صاحب جڑے فوت انہوں دا کی نام مولانا محمد رفیق صاحب رحمت اللہ علیہ، اللہ پاک انہوں نے جنت الفردوس عطا فرمائے، مولانا عبدالستار قاسم صاحب رحمت اللہ علیہ فوت ہوئے 100 کی ملیاں والے، اللہ انہوں دی قبر منور فرمائے۔ سارے دوست آگے میری درخواست ہے انہوں دیاں تساں تقریراں سننیاں نے، میں انشاءاللہ الرحمن صرف حصہ پان واسطے چند باتاں تو اڈے گوش گزار کرنا چاہتا نبی مکرم علیہ السلام عظمت والدین میں پھر جمعہ انشاءاللہ آگے پڑھاؤں گا یا کوئی تقریر کریں گا۔ آج تسی ختم نبوت لکھیا ہے، ختم نبوت ہے صلی اللہ علیہ وسلم، تو میں گزارش کروں گا چیمہ صاحب والدین دے بارے انشاءاللہ بیان کر دیں گے، یا پھر آخری تقریر ہی مومنوں مسلمانوں ماں دا احترام کرو، ابو دا احترام کرو مومنوں، یہ مضمون ہی ابو بکر معاویہ نو دے دیاں گے انشاءاللہ۔ وہ تے اللہ جاندا جو میں تانوں کی دساں او دی گل تے ساری رات یہ ہوئی کہندا رہے نا مسلمانوں، دل کردے یہ ہوئی سن دے رہی۔ اللہ نے انہاں دی زبانہ کنی تاثیر پیدا کی تھی ہے، اور جلسے دے مہمان خصوصی شیخ محمد اکبر صاحب اور شیخ طارق صاحب اور دیگر احباب ماشاءاللہ آج کیسے ہی رونق لگی ہے۔ میں ایک دعا کرن لگا، تسی سارے دعا کرو اللہ قبول فرمائے، تے دعا اے کرو جی میں مالک نے سانو اپنے گھر دی زینت بنایا کٹھیاں کیتا ہے، اپنے گھر چ اللہ نے حاضری دی توفیق عطا فرمائیے، دعا کرو اللہ قبول فرما کے تے اللہ سونا جنت دا بھی سبب بنا دے۔ آج میرے بھائی ساؤنڈ والے دا ایڈا ساؤنڈ کمال ہے، اور مجمع اتنا بے مثال ہے، اور مجمع اتنا بیدار اور ہوشیار ہے، اور فجر دیاں اذاناں تک سنن واسطے تیار ہے۔ ایڈا مجمع میں ذوق والا نہیں ویکھیا، وگرنہ بندیاں نو کہیا سبحان اللہ کو وہ وچ اکثر 100 سبحان اللہ، میں کہا تیری مہربانی ہے تو رہن دے۔ اس واسطے ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ نے سانو حبدار تے نبی علیہ السلام دی ختم نبوت دی چوکھٹ دا چوکیدار بنایا ہے، اسی اللہ دا شکریہ ادا کرنے ہاں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ساڑے پیر دی شان نرالی، چھوٹیاں مشینہ بول دیاں نے بڑے ٹینک بولو، ساڑے پیر دی شان نرالی ہے، ساڑے پیر دی شان نرالی ہے، سردار ہے سارے نبیاں دا او دے موڈے تے کملی کالی ہے، ساڑے پیر دی شان نرالی ہے۔ Thank you very much, thank you very much.
कसमें तुहाडा प्यार ही वखरा है, बड़ा प्यार है तुहाडा। अज शेख अकबर साहब मैं और जनाब मेरे यार मौलाना ताहिर महमूद साहब, मौलाना याहिया उमैर साहब, असी जनाब ईसर के गए सा चौधरी नियामत गादी साहब कोल। उन्हें साग खुआया, साग विच मक्खन। मेरा दिल करदा है ओदा असर जेड़ा अज रब तुहानू विखा दे। मैं तकरीर कर गया, मैं एक जगह तकरीर चौपाल है फैसलाबाद दे नाल चौपाल, एक बेली ने मैनू साग खुआया जनाब विच मक्खन पाया। मैं तकरीर करा, अल्लाह दा करम हो गया, रब दी नजरे करम हो गई। मैं आता पढ़न लग पिया ते बंदियां नू उच्ची आवाज नाल कहंदा शेरे पंजाब नहीं बोलदा, मक्खन ते साग बोलदा है। मैं आख्या ना ना ना, रब दा करम है, रब दा फजल है। साडे पीर दी शान निराली है। शाहिद साहब बैठे ने मेरे उस्ताद मोहतरम रहमतुल्लाह अलैह दे साहबजादे बैठे ने, और मुजाहिद मिल्लत रहमतुल्लाह अलैह दे साहबजादे बैठे ने। सज्जे खब्बे कल कैसी गल है सुनो जरा। कुजा लंतरानी, कुजा शान असरा, कुजा दस्ते ऐमन, कुजा नूरे अदना, कुजा तूरे सीना, कुजा फलके आला, कुजा सहरे अहमद, कुजा सहरे मूसा। यहाँ चरख नीली है दरिया नहीं है। अता में सखा में नियम में करम में, गुलिस्ता में सहरा में, जन्नत में यम में, कलीसा में आतश कदा में, हरम में, जमीन पे फलक पे, अरब में अजम में, कहाँ आपका बोल बाला नहीं है। मेरे पीर दी शान निराली। नाराए तकबीर, अजमते मुस्तफ़ा, मकामे मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, शेर आले हदीस हजरत मौलाना मंजूर अहमद साहिब। ए भाई बंद कर दो उस्ताद जी, ए बंद कर। हाँ भाई हाँ, कोई मैग चलना चाहिए। वो ना होवे कि जनाब दो मैग चलनगे तो शहबाज शरीफ ते इमरान कट्ठे हो जाएंगे, रौला पै जाएगा। इधर तो अजो फरमाओ जरा। मेरे पीर दी शान निराली है, मेरे पीर दी शान निराली है। मैं चीमा साहब नू जनाब सबक सुनाना चाहना वा, गल बड़ी सुनने वाली जे। हुक्म नबी दे कौली फेली, फुल गुलाब ने वांग चंबेली। हुक्म नबी दे कौली फेली, फुल गुलाब ने वांग चंबेली। बाग मोहम्मदी रौनक लाइया, खुशबू लज्जत वाली है। साडे पीर दी शान निराली। जिन्नानू भी एदा मतलब है वे, इधर देखो, ललकार है, ललकार है, मजमा बेशुमार है। ललकार है, ललकार है, मजमा बेशुमार है। अंदर ते बाहर फुल हो गया, मजमा विच बाजार है। ललकार है, ललकार है। शान ओदी बयान हो रही है जेड़ा नबियां दा सरदार है। ललकार है, ललकार है, ये फजले गफ्फार जब्बार है। इस वास्ते दोस्तों सुनो जरा, तवज्जो फरमाना जरा। जिन्नानू मिलिया मदनी सोना, जिन्नानू मिलिया मक्की सोना, ए उम्मत नसीबां वाली है। साडे पीर दी शान निराली। पाक पैगंबर अलैहिस्सलाम दी खत्म नबूवत नू असी मानने आ। अल्हम्दुलिल्लाह। या अय्युहन्नास इन्ना रब्बकुम वाहिद व अबाकुम वाहिद व दीनकुम वाहिद व नबियकुम वाहिद ला नबी अबादी व अना खातमुन नबीयीन। फरमाया ऐ लोगो, तुहाडा रब एक है, तुहाडा बाप एक है, तुहाडा दीन एक है। तवज्जो मेरी तरफ। तुहाडा दीन एक है, तुहाडा नबी एक है।
نال ہی نبی علیہ السلام نے فرمایا لا نبی آبادی، میرے بعد نبی کوئی نہیں، وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ، میں خاتم النبیین ہاں۔ چیمہ صاحب ایک نکتہ تو اندس نکتہ بڑا حافظ یوسف صاحب بڑا نکتہ جے گل سن والی جے۔ اللہ پاک کو نبی علیہ السلام، اللہ پاک نے نبی علیہ السلام کو اعلان کروایا سونیوں دس دیو لوگوں تہاڈا رب ایک کے، سارے مل کے بولو ساڈا رب وَأَبَاكُمْ وَاحِدٌ، تہاڈا باپ ایک کے۔ میں تو تھوڑا جا نکتہ دساں، بڑا کمال نکتہ، یہ تساں نہ میرے تو بعد کسے مولوی کو سننا ہے تو نہ میرے تو پہلا کسے خطیب نے بیان کیتا، کیوں اپنے نکتے بڑے انٹرنیشنل ہو گئے، بڑا نکتہ خدا دی۔ چیمہ صاحب نکتہ تن دقیقتن و امیقتن، بڑا زبردست نکتہ۔ آنکھو گے یار ایک ہی تھو نکتہ دان جناب، یہ نکتے بیان کرنا آگیا، گھل بڑی سن والی جے۔ رب نے نبی علیہ السلام دی ختم نبوت دا اعلان سونے نبی کو کروایا، رب نے اپنا تذکرہ باپ تو اڈا ایک کے، رب تو اڈا ایک کے، دین تو اڈا ایک کے، نبی تو اڈا ایک کے۔ لا نبی آبادی وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ، رب دسنا اے چاہندا ہے جیڑا ختم نبوت دا پروانہ ہے او دا ابا ایک ہوئے گا۔ جے تے کسے مولوی نے بیان کیتا ہے مولانا عبد السماع صاحب، میں نو بڑی پرانی گل یاد آئی، مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ مناظر اسلام دارالعلوم رحمانیہ آندے تے مولانا نو عبد السماع صاحب نو کہیں دے اسی کڑیاں قوم انسار دیاں، یہ میں نو پڑھ کے سنا۔ اللہ مدن پوری صاحب نو جنت عطا فرمائے، اللہ استاد محترم دی قبر نو اللہ منور فرمائے۔ میں جڑی بات تو اڈے گوش گزار کرنا چاہنا سنو، اور یزدانی شہید رحمت اللہ علیہ دا نکتہ تو انہوں دسا، چنی اوڑ دا جلسہ ذہن دے اندر لے آؤ، چنی اوڑ دی کانفرنس ذہن دے اندر لے آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم، اقتربت الساعۃ وانشق القمر۔ اور یزدانی شہید رحمت اللہ علیہ داؤ جناب بیان کرنا کھانے سامنے لے آؤ چنی اوٹھ والا منظر۔ هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اور وہ منظر لے آؤ اکھاں دے سامنے، آوازوں دیئے مولا فرما دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میں تو انہوں پاک پیغمبر علیہ السلام دی شان دے بارے بھی ایک گل سناواں۔ میں نا اصل پہلے ایک تے طبیعت صحیح نہیں سی، دوسرا چیمہ صاحب دی موجودگی دے اندر انہاں دا شعر لکھیا ہویا بنایا ہویا میں تو انہوں سنانا چاہنا ہوں۔ سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ، مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دل نبی دے اور بہ جاؤ آنڈیا، کتھے چلے ہیں آنڈیا، ایدر ویکھو ذرا گل بڑی سننا لیجئے۔ دل نبی دے بسم اللہ الرحمن الرحیم، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی دل نبی دے۔ چیمہ صاحبہ ذرا میری پھتوئی پھڑ تو بے حج بندہ کی ہے،
انشاءاللہ تعالی دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں. شیخ اکبر صاحب ادھر ویکھو سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. اچھی آواز نال آکھو سبحان اللہ دی گونج پا دیو. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. میں بولنا تساں کو میرے نال جواب دینا میں اشارہ کرانگا. کسے ہور دا بیان چنگا شیخ اکبر صاحب پروفیسر ابو بکر صدیق صاحب جناب حافظ شاہد صاحب معزز سامعین کرام محترم چیمہ صاحب کسے ہور دا بیان چنگا. آج جڑا شعر تو انہوں سنان لگا وائے جناب محقق اہل حدیث مناظر اسلام میری جند جان میرے وڈے بھائی جان چیمہ صاحب دا شعر جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھوب او دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں. دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں. بزرگان دے خاتم کی نام زاہد خان ماشاءاللہ ساڑی جند جان جڑا ساڑے استاد جی دا حبدار زاہد خان اسی یہ دے تابعدار گل سن والی جے توجہ فرمایا جے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما. سارے پڑھو درود. ساڑھے بارے آنجی نہ کیا کرو مر گیا مردود نہ فاتحہ نہ درود. میرے کو کچھ اور نہ سن لیا خدا دا واسطہ ہے ساڑھے دے الزام نہ لایا کرو. میں گل تو انہوں سنان لگا سارے پڑھو درود رسول ہوتے تے رب وچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا. آپ پڑھے آپ پڑھے مولانا یا عمیر صاحب آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا. شیخ اکبر صاحب سارے خوش ہو جاؤ سانو اہل حدیث بنا دیتا. صدقے جاؤ مالک دی قدرت تے رحمت ہو. ہویا مرزا قادیاں والا بیوقوف کیڈا سی. میں آخے نبی آ تیری بیبے دا ٹوکرا تینوں حیا نہ آیا تو کیویں دا بیوقوف ہے. میں جی نبیاں مینوں چڑھ گئی. میں پھر اسے واسطے چیمہ صاحب آکھیا مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ کی فرق اسلام نو پہ گیا ہے. جے کر گالڑ کھجور تے چڑھ جاوے کیڑا درخت نو پٹ کے لے گیا ہے. مرزے نہیں قرآن حدیث منی کیڑا پہاڑ ساڈے تے ٹہ گیا ہے. جے کر کتا کپائی چوں لنگ جاوے کیڑی رضائی بنا کے لے گیا. اپنے آپ تو باہر ہو گیا تو چوڑے جی
خچ زمانے دیا تینوں کی پتہ ہے مصطفیٰ علیہ السلام دا شان مرتبہ تے مقام کیا ہے؟ سنو میرے دوستو، میرے مصطفیٰ علیہ السلام دے بارے رب فرما رہے ہیں، سننا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفا باللہ شہیدا۔ سونے نو میں حق دے کے کلیا، سونے نو میں سچ دے کے کلے آئے تے اللہ فرمان دے میں کلے ہی اس گل تے گواہ بڑا ہاں، میں اس گل تے کلے ہی بڑا گواہ ہاں، میں کلا گواہی دین واسطے کافی ہاں، جی میں مصطفیٰ علیہ السلام دا الہ ہون واسطے کافی ہاں، میں سونے دی ختم نبوت تے گواہ ہون لئی بھی کلے ہی کافی ہاں۔ سوا لاکھ پیغمبر وچوں رب وکھری شان عطائی، ہر لفظ لفظ ہر لفظ لفظ ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی۔ شیخ صاحب میں بول کے دسو کی گل سنا دیں، توجہ فرمانا ذرا، توجہ فرمانا ذرا۔ میرا پیر جدوں میرا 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 پیر جدوں بھی بولے توحید دے موتی رولے، ادو گل سونا سی کردا جدوں ہوندا سی حکم الہی۔ سوا لاکھ پیغمبر وچوں رب وکھری شان عطائی۔ اور ایک آیت سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے، سننا ذرا۔ فلا مینوں حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ یاد آئے، آج سن ذرا دھیان نال توجہ کر ذرا۔ فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اور یزدانی شہید رحمت اللہ علیہ نے، میرے دوستو قرآن پڑھنا، شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ نے جدوں قرآن پاک پڑھنا، وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ فَمَنْ تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَمَنْ تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اور تساں آپ پہ ہی فیصلہ۔ استاد جی گل سننے والی جے، ساؤنڈ والے میرے بھائی جان میری جند جان گل سننے والی جے، اور تساں آپ پہ ہی فیصلہ کر لینا۔ اے مجلس خاصا عاماں دی جتھے نیویں پا لئی نبیاں نے، کی رہ گئی گل اماماں دی، اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی۔ آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی۔ بات من پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ اور مولانا عبید اللہ حفیظ صاحب شیخ الحدیث و تفسیر رحمت اللہ علیہ بڑی پیاری بات کر گئے، بڑی پیاری بات۔
کاف قسم اٹھا کے اوئے تو پیچھا کیوں نہیں ہوندا توجہ فرمانا ذرا غور کرنا کاف قسم اٹھا کے رب آکھے تے اولا رکھے نہ ہرگز مول میاں اپنے سارے جھگڑیاں چیڑیاں وچ کرو حاکم تسلیم رسول میاں تے جیڑا فیصلہ کرن رسول عربی ہووے ہر طرح نال قبول میاں مومن بن سو تائیں عبید اللہ نہیں تے دعوے نے سب فضول میاں سکے دعوے نہیں کرنے اس نے کہا میں صدقے جانی ہوں خامد کہوے نا چاہ پکا مجھے کہوے میں صدقے جانی ہوں میں واری جانی ہوں کہوے چاہ پکا میں ویاڑی جانی خامد کہوے گرم گرم روٹی پکا کے لیا سالن نو ذرا گرم کرا دے میں روٹی کھانا چاہنا مجھے کہوے میں قربان جانی ہوں آخر روٹی پکا کہوے میں ملتان جانی ہوں استاد جی رحمت اللہ علیہ نا بیٹھک ہے نا بیٹھک شاہ صاحب بیٹھک دے اندر نا ایک اوون رکھیا ہوندہ اوون جی جو سالن گرم کرے ایک بندہ جمعہ پڑھنے واسطے آیا استاد جی دا بڑا یار سی جٹ بندہ جناب بڑا ولی اللہ بندہ بڑا اللہ دا دوست چٹا تیمل چٹا کرتا چٹی پگ کنیاں والی استاد جی چیک نہیں بجنی جدی آواز ایک تھا صاف ہو جناب بڑا پیارا سٹائل بابا جی آئے استاد جی نے جمعہ پڑھا تو پھر پتہ ہے نا جب خطبہ شروع کرنا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ اللہ استاد جی نو جنت عطا فرمائے خطاب کیتا خطاب کر کے جمعہ پڑھا کے بیٹھ کے چلے گئے بابا جی نو نال لے گئے اوون وچ سالن گرم کرنا سی تو بابا جی کہندے نے سانو ٹیلی ویژن تو ڈک دیو آپ ٹیلی ویژن رکھے آج سانو ٹیلی ویژن تو ڈک دیو آپ تو سا ٹیلی ویژن رکھے آئے تو استاد جی اسا دروازہ جا کھول کے نا تاکڑی جی کہندے نے اورا آ ویکھ لے جڑا میں عالم لوہار وچ ڈکیا ہے کہنے لگے تے سالن گرم ہوتا ہے چاہ گرم ہوتی کیسے یارو ولی سن اللہ دے پیارے میں جڑی بات تو انہوں سنانا چاہنا دوستو سنو ذرا مولانا عبید اللہ حفیظ صاحب رحمت اللہ علیہ شیخ الحدیث رحمت اللہ علیہ مفکر اسلام رحمت اللہ علیہ کیسی پیاری گل کر گئے کاف قسم اٹھا کے رب آکھے تے اولا رکھے نہ ہرگز مول میاں اپنے سارے جھگڑیاں چیڑیاں وچ کرو حاکم تسلیم رسول میاں تے جیڑا فیصلہ کرن رسول عربی ہووے ہر طرح نال قبول میاں مومن بن سو تائیں عبید اللہ نہیں تے دعوے نے سب فضول میاں میرے مصطفیٰ علیہ السلام آخری نبی آئے ہاں جی کیوں نہیں بول دے بھائی بولو بولیا کرو گل تو سناواں قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ انہاں دے بارے بھی آکھیا گیا حکم آیا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما کاش میں تیرے گھر کا
قاری صاحب نے پھر ترجمہ کرنا نبی علیہ السلام دی محبت دے اندر سبحان اللہ کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا تیرا قدم منور تیرا قدم منور میرے پاک پیغمبر علیہ السلام تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا میرے خون کا ہر قطرہ تیرا نام بولتا ہوتا اور مجھے کوئی گل برخردار ہے اپنا پتر ہے اچھا بھی اگلی ایک گل بڑی موقع تے سننے والی جے انہیں کڈا سونا نعرہ ماریا دیا نعرہ چپ انہیں آکھیا تے ادھر وہ شروع ہو گئے چنگی تیری منی گئی یہ کو ویسے دعاواں کروایا کرو یہ قبول بڑی ہوندی جے حضرات توجہ فرمانا ذرا گل پیار دی ہو رہی ہے گل محبت دی ہو رہی ہے پھر میں تو انہوں گل سناواں ذرا سنو میرے مصطفیٰ علیہ السلام پیر میرے دیاں دھوم اوئے اوئے پانڈیا بیٹھ توجہ فرمانا ذرا بڑی جناب شیخ اکبر صاحب نے بڑا اشارہ کیتا سنیا جے بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب ألم نشرح لك صدرك پیر میرے دیا دھما شیخ صاحب غور کرنا ذرا پیر میرے دیا دھما جگ وچ پئیاں نے حق دیا کرنا لیندے چڑھ دے گئیاں نے وہی پیر ساڈے دیا دھما سونا آیا تے مکیا کلہنے رائے نور وحدت تھی چمکیا چار چفیرائے رحمت جھڑیاں لگیاں تے اوڑاں گئیاں نے حق دیا کرنا لیندے چڑھ دے گئیاں نے وہی پیر ساڈے دیا دھما ساڈے اتے رب دا فضل گھنے رائے مرشد ملیا سانو بہت اچے رائے چیمہ صاحب ہور ویکھن دیاں کیتے نہ لوڑا رہیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے وہی پیر سونے دیاں دھم تے جنہ سونے نو چھڑ کے نا مرزے مگر لگ گئے پھر مینوں غصہ آیا تو مینوں چڑھ گئی تے میں پھر آکیا چوڑاں دا آئی جی مرزا قادیانی کدی کہندا میں بندہ کدی زنانی کھچ مرزے نو منیا چولٹ مرزیاں نے اس ٹولے تے رب والوں لعنتاں پئیاں نے پر مدنی ساڈے دیاں دھوم
جب تک مکی ہے، جب تک مکائے، جب تک زمین ہے، جب تک زمائے، جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا۔ گلستانہ چ گل نے، چمنستانہ پھول نے، بلبلاں چہکدیاں نے، کلیاں مہکدیاں نے، جب تک مشرق ہے، جب تک مغرب ہے، جب تک شمال ہے، جب تک جنوب ہے، کریا کریا، بستی بستی، کوچا کوچا، شہر شہر، نگر نگر، انشاءاللہ ختم نبوت دے جھنڈے گھڑ دیاں گے اور نبی علیہ السلام دے مخالفہ دیاں جڑاں وڈ دیاں گے، اور بقول علامہ شہید کے وہ وقت آنے والا ہے اس کائنات کے اندر مصطفیٰ علیہ السلام کی ختم نبوت کا، عرش والے کی الوہیت کا جھنڈا لہرانے والا ہے انشاءاللہ۔ روکا تھا جس طرف سے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، روکا تھا جس طرف سے نبی اکرم، علامہ اس طرف نہیں جھانکتے تھے، اسی لیے جابر حکمران لوگوں علامہ کی للکار سے کانپتے تھے۔ علامہ جو رو کر دعا مانگتے تھے، خدا سے حبیب خدا مانگتے تھے۔ حقیقت پہ یہ بات مبنی ہے لوگوں، مدینہ میں تھوڑی سی جا مانگتے تھے۔ پھر میں تو انہوں کیوں نہ یہ گل دساں، گلی ہوندی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا، باغ ہوندے کھجوراں دے، باغ ہوندے کھجوراں دے، پھرن دا تاں مزہ آوندا، موت کولوں میں نہیں ڈردا، موت ایک دن آنی ہے، قبر ہوندی بکی اندر، قبر ہوندی بکی اندر، مرن دا تاں مزہ آوندا۔ لوگ چڑھ دینے مرید پہاڑاں تے، نال چڑھ دینے ہرن میناراں تے، سیڑھی ہوندی بیت اللہ دی، سیڑھی ہوندی مسجد نبوی دی، چڑھن دا تاں مزہ آوندا۔ لوگ اڑ دینے اپنیاں ذاتاں تے، نالے اڑ دینے اپنیاں باتاں تے، اڑے آ کر حق دے اتے، اڑے آ کر سچ دے اتے، اڑن دا تاں مزہ آوندا۔ ادھر سے عمران خان صاحب بولتے ہیں میرے پیچھے چلو، ادھر سے شہباز شریف صاحب اور زرداری صاحب، اور کوئی ہمیں کہتا ہے میرے پیچھے چلو، پرویز الہی صاحب میرے پیچھے چلو۔ سانو کی سمجھ دو اسی لے لیں سانو کی سمجھ بکریاں ماس بوتھیاں بند کرو اپنیاں، ہم کسی کے پیچھے نہیں چلیں گے، ہم تمہیں بدر منیر کے پیچھے چلائیں گے، سراج منیر کے پیچھے چلائیں گے انشاءاللہ۔ خدا دی اچھا بھئی گل سن، اگر میں نہیں بھی نا شیر پنجاب، تو میں نے آج تن کے بنائی بھائی، گل بڑی سننا جی، گل سنو، تواڈے پیار تو میں صدقے جاواں، مگر گل سنو، ایک گل دھیان نال سنو، خدا دی کہ ساڈے حکمران پتہ نہیں سانو سمجھدے کی نے، ادھر آؤ ادھر آؤ ادھر آؤ ادھر آؤ، اور جماعت ساڈا پتر کرائے، تسی مگر کھلوو، جمعہ چیمہ صاحب پڑھان، تسی مگر پڑھو، چیف آف آرمی سٹاف مگر ہوئے، جنرل کرنل میجر مگر ہون، زرداری اور بزدار علوی اور عمران، شہباز اور نواز، حمزہ شہباز، پرویز الہی، تسی سارے پیچھے ہوو،
ਜੂਮਾ ਚੀਮਾ ਨਾ ਮਕਾਏ, ਤੁਸੀਂ ਉੱਥੇ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਰਹੋ, ਔਕਾਤ ਨਹੀਂ ਆਪਣੀ ਵੇਂਦੇ। ਹੋਇਆ ਹਾਫਿਜ਼ ਸ਼ਾਹਿਦ ਬੈਠਾ, ਅਬੂ ਬਕਰ ਬੈਠਾ ਹੋਏ, ਦੋਵੇਂ ਸਲਾਮ ਨਾ ਫੇਰਨ ਤੇ ਕਮਰ ਜਵੇਦ ਬਾਜਵਾ ਪੈਂਟ ਪਾ ਕੇ ਮਗਰ ਸਾਰੀ ਦਿਹਾੜੀ ਖਲੋਤਾ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ, ਮੈਂ ਉਮਰੇ ਤੇ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਲੈ ਗਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਸ਼ੇਰੇ ਪੰਜਾਬ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਾਲਾਤ ਕੈਸੇ ਨੇ? ਮੈਂ ਯਾਰ ਕੀ ਛੱਡ ਯਾਰ ਪਰ ਕੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਾਲਾਤ ਅੰਦਰ ਜੀ ਦੱਸੋ ਤੁਸੀਂ। ਮੈਂ ਹਾਂ ਚੀਚਾ ਵਤਨੀ ਦਾ ਬੰਦਾ ਟੁਰ ਗਿਆ ਸਾਊਦੀ ਅਰਬ, ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਅਰਬੀ ਨਾਲ ਲੜ ਪਿਆ। ਅਰਬੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਾ ਵਤਨੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਵਤਨੀ। ਤੂੰ ਅਰਬੀ ਕਹਿੰਦਾ ਓਏ ਪਾਕਿਸਤਾਨੀ ਹੋਏਗਾ ਤੇ ਆਪਣੇ ਘਰ ਹੋਏਗਾ, ਆਨਾ ਵਤਨੀ। ਸਾਡਾ ਬੇਲੀ ਕਹਿੰਦਾ ਓਏ ਅਰਬੀ ਹੋਏਗਾ ਤੇ ਆਪਣੀ ਬੇਬੇ ਕੋਲ ਹੋਏਗਾ, ਆਨਾ ਚੀਚਾ ਵਤਨੀ। ਉਹ ਨਾ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ ਅਰਬੀ, ਉਹਨੂੰ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ, ਮਰ ਜਾਏ। ਉਸ ਆਖਿਆ ਬੇੜਾ ਗਰਕ ਵਤਨੀ ਤੇ ਹੋਇਆ ਤੇ ਆ ਚੀਚਾ ਕੀ ਹੈ? ਓਏ ਇਮਰਾਨ ਖਾਨ ਕਹਿੰਦਾ ਆਨਾ ਵਤਨੀ, राणा सनाउल्ला कहना आना चीचा वतनी। तुम बात करते हो वतनी और चीचा वतनी की, साहिवाल खानेवाल की पंजाब सरहद बलोचिस्तान सिंध की। हम तुम्हें मक्के ले जाना चाहते हैं, मदीना ले जाना चाहते हैं। मक्का हमारी जान है, मदीना हमारा ईमान है। इन दोनों शहरों पे एक एक अहले हदीस कुर्बान है। आपको सारे इंशाअल्लाह। अच्छा गल तो मैं होर सुनावा। अल्लाह करीम ने सारी उम्मत विचों नबियां तो बाद अफजलुल बशर बादल अंबिया अबू बकर, सारे नबियां तो बाद सारी उम्मत दे विचों हजरत सिद्दीक अकबर आला ने एक सोहना यार मिल गया मेरे सोहने नबी नू, एक दिलदार मिल गया मेरे सोहने नबी नू। मोढ़ियां दे उत्ते चाया विच गार दे पुचाया, झोली दे विच सुआया नाले सप दा डंग है खाया, पर यारो ना जगाया मेरे सोहने नबी नू। एक सोहना यार मिल गया मेरे सोहने नबी नू। उन्हां नू ते नबूवत रब ने नहीं दिती ते तू भाई मिर्जिया ओ घसीटी दिया पुत्रा, कहना मेरी मां का नाम घसीटी। जेड़ा मेरे को फरिश्ता आउंदा सी ना वो सी टीची। तो फरिश्ता मैनू आके कहंदा सी आई लव यू। बनाया जो अंग्रेज़ां ने नबी ही दे हिसाब नाल। ये तो यज़दानी साहब वाली गल है ना। फरमान लगे बड़े पोले जे अंदाज में, एक दफा ना कोटली कट्टे फकनी उधर, मैं तकरीर पे ओदा ना कोटली दिल बाग राय रखिया। पहला कोटली कट्टे फकनी, उधर सड़क को नहीं होंदी, धूड़ ही धूड़। यज़दानी साहब तकरीर पे करन, मैं नाल बैठा ते कहंदे ने मौलाना अजकल हालात मैनू इंज दे ही दिसदे पे, रांझे नू मारिया हीर ने ते मुल्ला नू मारिया खीर ने। की करते फिर तेरे साहे मौलवी खुदा दी कोई ओदे मगर इधर आओ कोई इधर। अज मैं पीरा नहीं दुकाना बनाई, मैं फूक मारा सारा शटाला साड़ दिया, कमाल साड़ दिया, मैं पूरा अड्डा उड़ा दिया, मैं जनाब फूक मारा, निक्की सरकारी भी लगी जाए वड्डी भी लगी जाए, मैं फूक मारा फरूकाबाद दे फटे चुके जान, मैं फूक मारा ईसर के भी लगा जाए, बंदों की भी लगा जाए, मैं फूक मारा हरन मनारा गाजी मनारा शेहूपुरा लगा जाए, मेरी फूक एडी जरीली है। अच्छा गल सुन, ये फूक तू काफरां नू मार, एक तू कदों मारनी है जदों असीं सारे मर गए। काफरां नू फूक मार किवें दियां मौलवियो तुसां गल्लां, पीर खुदा दी कसम किवें दे पीर। इस वास्ते मैं जिहड़ी गल तुहानू सुनाना चाहना सुनो, साडे पीर दी गल आई है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे दोस्तों ध्यान करया जे पाक पैगंबर अलैहिस्सलाम दी जात पाक दी खत्म नबूवत दी वारी आई है। यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह ने, मैं सदके जावां चनियोड़ दे अंदर इस सूरत नू पढ़िया जदों बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इक़्तरबतिस साअतु वंशक़्क़ल क़मर
اور جدو قرآن پاک پڑھیا یزدانی شہید رحمت اللہ علیہ نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میرے مصطفیٰ علیہ السلام دا شان یزدانی شہید رحمت اللہ علیہ نے ختم نبوت دا تذکرہ کیتا۔ اس واسطے میرے دوستو مالک نے بڑا کرم فرمایا، سونے دے سر مبارک دے ہوتے ختم نبوت دا تاج پہنایا، ختم نبوت دا تاج پہنایا۔ پاک پیغمبر علیہ السلام ختم نبوت دا سالار آیا۔ میرے مصطفیٰ علیہ السلام ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ جمیل صاحب میرا یار آیا، ویکھو جناب بیگم کوٹ تو شدریوں آیا، گل سن والی جے پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ مل کے ذرا ایک باری پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اتنا سونا نام ہے ساڑھے پیر دا صلی اللہ علیہ وسلم، جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے، ہونٹاں دے اتے جویں کھنڈ پہ جائے، مسمل مدثر بشیر و نذیر ہے، اسیاں مریدو دے سونا ساڑھا پیر ہے۔ یا عمیر صاحب میرے مکانہ دی گل نہ کریا، مکانہ دی مولانا منظور صاحب دے مکان کرائے، دیکھو گل سنو، اللہ پاک بڑا مہربان ہے۔ 33 لاکھ دی گڈی مینوں حافظ رضا اللہ رؤف صاحب شارجہ سٹی والے 5-6 مہینے ہوئے نے 33 لاکھ دی گڈی گفٹ کیتی ہے۔ تساں مولانا دین دی خدمت کیتی ہے، تھوڑی جی خدمت قبول فرماؤ، نال کہندے نے 1 سال دے اندر 80 لاکھ دا مکان بنا دیاں گا، سال بعد ایک جمعہ اور پڑھا جائے جے تے 80 لاکھ دے مکان دی چابی لے جائے۔ مولویو کی کر دے پھر دیو، وہ دی نوکری کر کے تے وکھاؤ، وہ دے ورگا سخی کون ہے تے وہ دے ورگا مہربان کون ہے۔ یہ تھے مولویاں کئیاں سانو سیاپا پائے، مینو بکری دے دودھ دی چاہ پیاؤ، مینو گاں دے دودھ دی چاہ پیاؤ، میں کہ یا اللہ میرے جیوں دیاں کوئی انج دا نہ جم پے جڑا کہے مینو کٹے دے دودھ دی چاہ۔ ماشا بڑھایا جی، خدمت کرو اسلام دی تو انو اللہ بڑا شان دے گا۔ سنو پروانیو قرآن، بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک الکوثر۔ اور حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ نے جو کہنا نا، اب میں چسکے لا لا کے قرآن پڑھنا ہے، چسکے لا لا کے۔ ایک دن موجے چاہ کے شیخ پوری کہیں دن اب مینو قرآن دیاں آیتاں حجاں مار دیاں نے، لیٹنا بال پتر لیٹنا، مینو قرآن دیاں آیتاں حجاں مار دیاں نے۔ ایک کہیں دی عبداللہ مینو پڑھ، دوجی کہیں دی عبداللہ مینو پڑھ، تیسری کہیں دی عبداللہ مینو پڑھ۔ میں کہا تیری واری آنا رہی ہے، تیری واری آنا رہی ہے۔ شیخ القرآن صاحب نے تقریر کی تھی، شیخ پورے فرمان لگے حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری حافظہ اللہ بڑا قرآن سناؤ دے نے، اللہ اور برکت پائے، اللہ مینوں بھی توفیق دے رہا ہے، میں بھی قرآن سنا رہا ہوں، پر انہوں نے ایتاں حجاں مار دیا نے، مینوں کسی ایت نے آج تک حج نہیں ماری۔ یار دووے شیخ پوری دووے شیخ پوری کیا موج تے کیا بہار، ایک وڈے شیخ پوری صاحب ایک نکے شیخ پوری صاحب، دعا کرو اللہ دونوں نے جنت عطا فرمائے۔ لو جی میں تانوں گل سناواں تے بلکہ گل مکاواں،
سنو پاک پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے صدقے جاواں جوں جوں جناب عمر ودی گئی شان ود آ گیا مقام ود آ گیا اگلی گل سنو آپ دنیا تو تشریف لے گئے ہن جڑا دن چڑھے گا رات نالوں بہتر رات پے گی دن نالوں بہتر ورفعنا لک ذکرک جدو حلیمہ سعدیہ لے کے گئیاں نا سلام اللہ علیہ پاک پیغمبر علیہ السلام نو لے کے گھر گئیاں انہاں دی بات انہاں دا تصور انہاں دا خیال محبت دا پیار دا اظہار کیتا کرن والے نے آیا ایک لال سعدیہ دے بیبیاں کہنیاں محلے دیاں حلیمہ لے کے آئی ایک لال لے کے آئی ذرا آؤ ویکھ آئیے تُمّاں پہ گئیاں نے سارے علاقے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے جلسہ سی ایتھے اکاڑے مولانا ابو بکر معاویہ صاحب دا خطاب مولانا نعیم الرحمان شیخو پوری صاحب دا بیان ایک ہور خطیب صاحب دا بیان مینوں بھی اوتھے بلایا گیا مجمع بڑا سست سی بڑا جناب ٹھلا جیا مجمع اے جناب ڈیرے دا مجمع تے کمال ہے میں صدقے جاواں گل سنیا جے جو نعیم الرحمان صاحب دی واری آئی انہاں صرف اے ہوئی جملہ بولیا قرآن پاک دی آیت پڑھ کے مجمع لہلہا گیا مسکرا گیا بہار آ گئی وہ شیر کہنے سن آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آیا ایک شیخ صاحب شیخ اکبر صاحب شیخ طارق صاحب دھیان کرنا ذرا آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال آنی تمہیں آنی آجا ادھروں آؤ ساریاں رل کے چلیے چلو میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے انگلی ہلا کے او چن نو ہلاندا ہے سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے انگلی ہلا کے او چن نو ہلاندا ہے ایسا با کمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال آؤ میرے نال آؤ میرے نال ساریاں بیبیاں کٹھیاں ہو گئے نا آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے سنے آئے ہن تے او پیسہ بھی نگال دی پتہ لگا ہون تے او دیوا بھی نہیں بال دی ایسا با جمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے ایسا با جمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے